بلکہ پوری دنیا دے اندر بے حیائی دے نام تو پہچانیا جاتا ہے کہ 14 فروری والے دن کسے انگریز لانتی بے ایمان نو کسے جیلر دی بیٹی دے نال محبت ہوئی اور اس جیلر نے اس انگریز لانتی نو ایک جیل خانے دے اندر بند کر دیتا تے جدو یہ دے کلو یہ آخری خواہش پوچھی گئی نا تے انہاں نوں آندا ہے میری آخری خواہش یہ ہے کہ مینوں اپنی محبوبہ دے سامنے پھلاں دا گلدستہ پیش کر دیتا جائے کہ مینوں اینی اجازت مل جانی چاہیے جیلر نے اجازت دے دیتی وہ بھی بے غیرت سی انگریز یہود و نصارا جنہاں دے اوپر میرے مصطفیٰ نے لعنت کیتی ہے انہاں لعنتیاں دا دن اس لعنتی انسان جہنم واصل ہونے والے دا دن اج میں حیران ہاں نام نہاد مسلمان نہ مسلمانہ دا لبادہ اوڑھ کے اپنے آپ کو شریعت محمدیہ دا قائل سمجھنے والے اپنے آپ کو اسلام دا ٹھیکیدار سمجھنے والے نام نہاد مسلمان اور اپنے آپ کو شکالت سسٹم پیش کر کے ٹی وی چینلوں کے اوپر بیٹھ کے بکواس بازی کرنے والے آج اس چیز نو جائز قرار دیتی جا رہے ہیں دعا کرو اللہ اس قوم نو ہدایت عطا فرمائے میں جاننا میں عورت دی عظمت اور شان دے متعلق چند باتاں گوش گزار کراں جو اللہ رب العزت نے اپنے قرآن پاک کے اندر عورت نو شان تے شوکت عطا فرمائی ہے اللہ پاک فرماندے نے یا نساء النبی لستن کاحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا کتے اللہ پاک فرماندے نے وقرن فی بیوتکن ولا تبرجنا تبرج الجاہلیت الاولی واقمن الصلاۃ وآتین الزکاۃ وأطعن اللہ ورسولہ اللہ پاک کسے مقام تے اعلان فرما رہے ہیں غور کریا جے ویرو سب تو پہلے خطاب اللہ پاک نے اپنے محبوب دے گھر والیاں نو کیتا ہے اللہ پاک نے اپنے محبوب دے گھر والیاں نو واز کر دیتے نے اے میرے مصطفیٰ دیو بیویو میرے نبی دیو بیویو اللہ پاک نے نبی دے گھر نو واز کیتی ہے واز کیوں کیتی ہے اللہ پاک دسنا چاہتے ہیں یا ایھا الذین آمنوا لا تدخلوا بیوت النبی الا ان یؤذن لکم الی طعام غیر ناظرین اناہ ولکن اذا دعیتم فادخلوا فاذا طعمتم فانتشروا ولا مستأنسین لحدیث ان ذالکم کان یؤذی النبی فیستحیی منکم واللہ لا یستحیی من الحق وَإِذَا سَأَلْتُمُوهُنَّ مَتَاعًا فَاسْأَلُوهُنَّ مِنْ وَرَاءِ حِجَابٍ ذَلِكُمْ أَطْهَرُ لِقُلُوبِكُمْ وَقُلُوبِهِنَّ اللہ پاک فرماتے ہیں میرے مصطفیٰ دیو بیویو اللہ اکبر اللہ یا نساء النبی لستن کاحد من النساء تسی عام عورتاں جیسیاں نہیں جے جنہیں جہلیت دیاں عورتاں نے عام لوگاں دیاں عورتاں نے مشرکاں دیاں عورتاں نے منافقاں دیاں عورتاں نے بے حیا عورتاں نے حیا لٹانے والی عورتاں نے اپنے جسم دے سودے کرنے والی عورتاں نے اللہ پاک دسنا چاہتے نے یا نساء النبی لستن کاحد من النساء
نسائی میرے مصطفیٰ دیو بیویو تسی عام عورتاں جیاں نہیں جے تسی عام عورتاں جیاں نہیں جے فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ اپنے رب دے کولوں ڈردیاں رہیا کرو تے کسے دے نال نرم لہجے دے نال گفتگو نہ کریا کرو۔ اللہ پاک فرماتے نے تسی عام عورتاں جیسیاں نہیں جے تے اپنے لہجے نو اتنا نرم نہ کرو کہ فی قلب ہی مرض کوئی دل دے مریض اپنے قلب دے مریض بندے بھی موجود ہوندے نے کتے تہاڈی شرافت دا نجائز فائدہ نہ اٹھا لیں۔ تے ساڈا کی حال ہے؟ اے کون آ رہا ہے جی؟ اے میرے چاچے دا پتر ہے۔ اے کون ہے جی؟ اے تے میرے تائے دا بیٹا ہے۔ اے تے تو میرا کادا پردہ ہے۔ اے تے تو میرا کادا حیا ہے۔ آ تینوں دساں ساری جہان دیاں نیک بیبیاں تے سارے جہان دے نیک مرداں نوں اللہ پاک نے حکم نازل فرما دیتا ہے۔ اللہ پاک فرماندے نے میرے سونیا محبوبہ انہاں نوں دس دے کہ جڑیاں امت دیاں ماواں نے انہاں دے نکاح بھی حرام ہو چکے نے پر ابو بکر نوں واز کر دے عمر نوں واز کر دے اگر انہاں دے نال مخاطب ہونا ہے من وراء حجاب تے پردے دے نال انہاں دے نال مخاطب ہونا ہے۔ حضرت عمر دے ایمان اندر شک کیتا جا سکتا ہے تے ایتاں پتہ کدوں نازل ہوئیاں؟ میرے مصطفیٰ دی بیوی حضرت زینب بنت جحش رضی اللہ تعالی عنہا انہاں دا نکاح میرے مصطفیٰ دے نال کر دتا جاندا ہے۔ جگاں دے پیر دیاں شادیاں ہو گئیاں نے آپ نے اپنے سیاپاں نوں دعوت دے دتی سی نا ساڈا تے اج کل تے رواج ہے نا پہلے ولیمہ کر لو تے بعد وچ نکاح ہو جائے گا پر میرے مصطفیٰ دی شریعت کی ہے نبی پاک دی شان کیسی آپ نے پہلا نکاح کیتا ہے تے اس تو بعد ولیمہ کیتا ہے۔ آج کل کئی لوگوں کے رواج بن چکے پھر نال ہی ولیمہ جناب نال ہی پہلے وہ ولیمہ کر لو تے نکاح بعد اندر کرتے رہنا پر میرے مصطفیٰ نے اپنے ساتھیاں نوں نکاح دا پیغام بھیج دیتا نا تے ساتھیاں نوں علم کوئی نہیں سی اے ٹائم تو پہلے ہی میرے مصطفیٰ دے گھر اندر آ گئے جگاں دے پیر دے گھر دے اندر آ کے بیٹھ جاندے نے ہن نبی پاک نے انہاں نوں کھانے بھی کھلائے انج محسوس ہوندا ہے کئیاں صحابیاں نے اجے پردے دا حکم نازل نہیں ہویا سالن منگن دیاں کوششاں کیتیاں ہون گئیاں روٹیاں دے سوال کیتے ہون گے اللہ اکبر اللہ واہ عمر میں تیری غیرت تو قربان جاواں حضرت عمر نو غیرت آ گئی نا حضرت عمر فرماتے نے سونیا تواڈے گھر طرح طرح دے لوگ آندے نے میں چاہنا وا کہ امت دیاں ماواں نو پردہ کرنا چاہیدا ہے اجے پردے دے احکامات نازل نہیں ہوئے میرے عمر نے ادھر رائے پیش کیتی نا ادھر اللہ پاک نے حضرت جبریل نو حکم جاری کر دیتا اللہ پاک فرماندے نے یا ایھا النبی کل ازواجک پہلے میرے مصطفیٰ دیاں بیویاں نو واز کیتا نام اللہ پاک فرماندے نے میرے سونیا محبوبہ اپنی بیویاں نو حکم صادق فرماؤ اللہ اکبر اللہ اللہ جی کہدا حکم کرنا اللہ پاک فرماندے نے پھر اپنی بناتی کا اپنی بیٹیاں نو حکم دیو ونساء المؤمنین اپنی مسلمانہ مومنہ عورتاں نو حکم کرو کہدا حکم کرنا یدنین علیہن من جلابیبہن اج تو بعد تواڈے تے پردہ فرض ہو چکیا ہے تسی اپنے گھراں دے اندروں باہر نکلو گئیاں تے اپنے سراں تے چادراں اوڑھ کے نکلو گئیاں تے چادراں کنج اوڑھنیاں نے اے نہیں ایتھوں انیاں چہرہ نظر آ رہا ہے اینا متھا نظر آ رہا ہے اکھاں نظر آ رہی نے اوے میری اے مائیں تے بہنیں میرے ویران اے تیری بیوی دا پردہ کوئی نہیں ہو اے بے حیائی دا نام ہے میں تے انج پڑھیا حضرت ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے سن اگر کسی نو پردے دا مسئلہ سمجھان لگتے نا اپنے اوپر چادر پا لیندے اپنے ہتھاں نو چھپا لیندے اپنا چہرہ چھپا کے تے کلی اکھ ہی انہاں دی نظر آندی اس طرح دا پردہ یہ تے فیشن کر کے نکل ہے اگو تھوڑی جی لڑی لا لو
تے بازار اندر نکل جاؤ، خامد صاحب مزدوری کرن گیا ہے، اے بی بی بے حیا بن کے بازار اندر پھردی پئی ہے۔ دو جہاناں دے سردار نبی فرماندے نے جیڑی عورت، ایک عورت میرے مصطفیٰ کول ہوندی ہے، آندی ہے سونیا تسی مرداں نوں بڑے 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 مقام دے دیتے نے، مرداں نوں شاناں بڑیاں بڑیاں مل گئیاں نے، عورتاں کول تے شان ہی کوئی نہیں۔ اللہ اکبر اللہ۔ آپ فرماندے نے تینوں کہو جی شان چاہیے، تینوں کہو جیاں شاناں چاہیدیاں نے۔ اے بی بی آندی ہے سونیا مرد جہاد کردے نے، میداناں دے اندر جا کے تلواراں لہراندے نے، سانوں اس چیز دا ثواب کنج ملے گا؟ آپ فرماندے نے نی اللہ والیے گل سن لے، جس بیوی دا خامد جہاد کرنے چلا جائے اور خامد پر اعتماد ہوئے، اینو اپنی بیوی تے پورا اعتماد ہوئے کہ میرے گھروں نکلن دے بعد میری بیوی گھروں پیر باہر نہیں رکھے گی، اے جناب اپنے خامد دی عزت دی بھی حفاظت کر دیے، اپنے خامد دے بچیاں دی بھی پرورش کر دیے اور اپنے خامد دے مال دیاں نگرانیاں کر دیے۔ اللہ پاک فرماندے نے جیڑا خامد میدان جہاد دے اندر جا کے اللہ دے راستے دے اندر لڑائیاں کر کے تلوار لہرا کے اللہ دے کل وجر پاندا ہے، ایسی بیوی نبی پاک فرماندے نے گھر بیٹھ کے اپنے خامد دے مقام نو پا لیندی ہے۔ تے جیڑی بی بی پردہ تے کرتی ہے، خامد دی اجازت تو بغیر گھروں باہر نکل جاندی ہے، اللہ پاک فرماندے نے غور کریا جے ویرو، میرے مصطفیٰ نے فرمایا ایسی بی بی جیڑی جناب اپنے خامد دی اجازت تو بغیر خامد دے دا مزدوری کرن چلا گیا نا، اے دا خامد لوگاں دیاں اٹاں ٹون نہیں چلا گیا، اے دا خامد لوگاں دیاں مزدوریاں کرن نہیں چلا گیا، اے بی بی اپنا برقع اوپر پا لیندی ہے، اے فیشنی برقع اوڑھ لیندی ہے، نال دے گھر چلی جاندی ہے، اتھوں مجلس ختم کر کے نال دے گھر چلی جاندی ہے، بازار نہیں جاندی، شہر اندر نہیں جاندی، دکاناں نہیں پھردی، نال دیاں گھراں دے اندر ہمسایاں دیاں گھراں دے اندر ہی جاندی ہے۔ دو جہاناں دے سردار نبی فرماندے نے ایسی عورت تے اللہ بھی لعنت کردا ہے تے اللہ دے فرشتے بھی لعنتاں کردے نے۔ ایک ایسی عورت ہے تو میں دساں جڑا برقع ہے نا، برقع میں جڑی رات دی سرچ کر کے ویکھیا ہے نا، اصل برقع ٹوپی برقع ہے جدے اندروں عورت دیاں اکھاں نظر نہیں آندیاں، عورت کو صرف اپنا راستہ نظر آتا ہے۔ اور ماں حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندیاں نے جدو نبی پاک نے یہ آیت پڑھ کے سنائی نا تے انصار دیاں بیبیاں نے بالکل اس طرح دے پردے کاٹے۔ اللہ اکبر اللہ۔ اللہ پاک نے اعلان فرما دیتا جیڑی بی بی اپنے خامد ماں دی حفاظتاں کر دیے او دی اجازت تو بغیر گھروں باہر پیر نہیں رکھ دی، اللہ پاک اس بی بی تے کنا خوش ہوندے نے جنہ میدان جہاد دے اندر تلوار لہران والے بندے نو اللہ مقام عطا کرتے نے۔ انیاں شاناں کر بیٹھی بی بی نو ہی مل جاندیاں نے۔ میری او ماں تے بہنوں اپنے حیا دا خیال کرو، اللہ دیاں رحمتاں دا خیال کرو۔ جیڑی بی بی اپنے گھروں نکلتی ہے انہیں پرفیوم لایا، اپنے جسم کے اوپر عطر لائے نے، خوشبوواں چھڑکیاں نے، غور نہ سن لیا جے اے مائی بی بی انہیں پرفیوم لگا کے برقع پہن کے جمعہ پڑھن لی آئی ہے یا نمازاں پڑھن لی آئی ہے یا عید پڑھن واسطے آئی ہے۔ میرے مصطفیٰ دی حدیث سن لو میری او ماں تے بہنوں، میری او ویروں، گل غور دے نال سن لیا جے۔ جگہ دے پیر فرماندے نے نہ دی نماز قبول ہے، نہ دیاں عیداں قبول نے، نہ دے روزے قبول نے۔ دو جہاناں دے سردار نبی فرماندے نے جیڑی بی بی اپنے آپ دے اوپر اتحر لا کے اج پہن کہندی ہے ویر تو شہر تے جا رہے ہیں وہ تو میرے واسطے پرفیوم لے کے آئی، فلاں پرفیوم لے کے آئی نا، ویر اپنی بہناں واسطے پرفیوم پیا خریدتا ہے۔ ادھر میرے مصطفیٰ اعلان پہ کر دینے جگہ دے پیر
پہ فرماندے نے جیڑی عورت پردہ کر لیندی ہے اپنے ہاتھ تے کج لیندی ہے اپنا جسم تے کج لیندی ہے پر دے اندروں خوشبوواں کسے غیر مرد تک کیاں جاندیاں پیاں نے دو جہاناں دے سردار نبی فرماندے نے اس بی بی دے کھاتے زنا لکھیا جاندا ہے کسے بندے نے زانیہ عورت ویکھنی ہوئے اے خوشبو لگان والی عورت ویکھ لوے جگہ دے پیر فرماندے نے اس بی بی دیاں نمازاں انی دیر تک قبول نہیں ہوندیاں او دے روزے قبول نہیں ہوندے او دے جمعے قبول نہیں ہوندے جنی دیر تک گھر دے اندر جا کے فرضی غسل نہیں کر لیندی یہ دے اندر تسی بڑے بڑے حاجی پھنس گئے ہیں نا اسی قاری صاحب ہاں مولوی صاحب ہاں ساڈی ماں بہن دے پرفیوم لگان تو بغیر گھروں نکلدی ہی نہیں نا میں پروفیسر ہاں میں بڑا بڑا جناب مفتی ہاں ساڑے گھراں اندر بھی چیزاں موجود نے اور ویر اللہ کو دعا کرو اللہ ایسی بے غیرتی تو محفوظ فرمائے نبی پاک نے تو فرمایا عورت کا پتہ پردہ کی ہے آج ذرا موضوع کوڑا جائے میں غصہ نہ کریا جے تے اے اصلاح دیاں باتاں یقین جانو تسی اس ٹائم میڈیا کھول کے ویکھو نا ٹی وی کھول کے ویکھو یا سوشل میڈیا فیس بک وغیرہ تانوں چیزاں نظر آن گیاں لوگ بے حیائی تے تلے ہی پے کوئی نوجوان کسے دی بہناں نو فل گفٹ کر رہے ہیں پھول پیش کر رہے ہیں اس بد نصیب نو یہ نہیں پتا کہ میرے گھر بھی بہن جوان ہے انہوں بھی کوئی پھول دینے واسطے آئے گا نا میری بھی پوتی جوان ہے میری بیٹی جوان ہے اور ویر انج نہ کریا کر حضرت امام سعدی رحمت اللہ علیہ فرماندے نے اے قرض تینوں ادا کرنا ہی پڑے آج تو کیتا کل تیری بہنہ کرے گی بہنہ نہیں کرے گی تو تیری بیٹی کرے گی اور انہوں نے ایک قول لکھیا کہ ایک بی بی ایدہ خامدنا باہر چلا گیا تے ایدے گھر دے اندر مچ کیا سی پانی بھرن والا وہ آیا نا انہیں کدی انہاں دی طرف ہاتھ چوک کے ویکھیا نہیں سی انہیں آ کے نا اس بی بی دے کندھے تے ہاتھ رکھیا تے چلا گیا اللہ اکبر اللہ ایدہ خامد شام نو آیا نا تے بیٹھن لگیا اے بی بی کہندی کھڑا ہو جا بیٹھی نا پہلے میں اس چیز کا جواب دے کہ آج تو بازار دے اندر کسی غیر محرم عورت دے کندھے تے ہاتھ رکھیا کہ نہیں رکھیا آندھی آندھا نو گل تے دس ہویا کہ یہ اللہ والی آندھی ہے وے اللہ والیا آج جڑا مچ کیا سی نا پانی بھرن والا انہیں میرے کندھے تے ہاتھ رکھیا مینوں تے انج محسوس ہویا جویں میرے خاوند نے کسی غیر محرم عورت دے کندھے تے ہاتھ رکھیا اے ویر قرض اتارنا پینا وہ پاویں میں ہاں تو میں حاجی صاحب نے پروفیسر صاحب نے جتنا بھی پڑھیا لکھیا ہے وہ ادا کرنا ہی پینا اپنی ماواں نوں پردے کراؤ اپنی بہناں نوں پردے کراؤ تے پردہ ہونا کس طرح دا چاہیدا ہے قرآن بیان کردا ہے میرے مصطفیٰ فرماندے نے عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ انصار دی عورتاں تے رحمت کرے ادھر انہاں نے قرآن مجید دی ایک آیت سنی قرآن دی آیت سن کے اے جناب انصار دیاں بیبیاں ساری رات لگیاں رہیاں انی دیر تک ستیاں نہیں جنی دیر تک انہاں نے اپنے پردیاں والیاں چادراں نہیں سی گئیاں فجر تے ٹائم اے بیبیاں جدو نماز پڑھن لی آئیاں عائشہ صدیقہ فرماندیاں نے انہاں ساریاں نے اپنے اوپر چادراں اوڑیاں ہوئیاں سی تے اللہ پاک دا قرآن بیان کردا ہے پردہ کرنا کس واسطے چاہیدا ہے یدنین علیہن من جلابیبہن چادراں اوڑیاں جان ذالک ادنا ای عرفنا فلا یوزین تاکہ پہچانیاں جا سکن اے مومنہ دیاں عورتاں نے اے پہچانیاں جا سکن اے مسلمانہ دیاں عورتاں نے انہاں نوں ایذا نہ پہنچ سکے انہاں نوں تکلیفاں نہ پہنچ سکن ایمان نال دسو کوئی بی بی اے ٹوپی برخا پا کے بلا نوجوان ہے 18 سال دی بیٹی ہے اے اپنے گھروں باہر نکلدی ہے میں دعویٰ کرنا کہ نہ تا کوئی شخص انہوں ہاتھ لگانے دی کوشش نہیں کرے گا انہاں کپڑے ہمارے ویکھنے دی کوشش نہیں کرے گا کوئی بی بی ہے تے بڑے مالدار کرانے دی
گھرانے دیے غور کریا جے ویرو انہیں نقاب کیتا ہے نقاب پوش بھی پیے آج کل رواج چل گیا لوگ کہندے نے پتہ نہیں ہے نقاب دے اندر کی چھپیا ہوئے گا اینو زیادہ تنگ کیتا جائے نقاب ختم کرو برقع شروع کرو نقاب ختم کر دینے چاہیے نے اے نقاب بے حیائی دی علامت ہے اے دے اندروں بے حیائی زیادہ ابڑ کے باہر آتی ہے میرے مصطفیٰ فرماندے نے کوئی بی جدوں گھروں نکلتی ہے شیطان دے اگو دی ہو جاندا ہے اگر کوئی بی جناب انہاں دے کولوں گزر جاندی ہے شیطان دے پیچھے دی ہو جاتا ہے بی گھروں نکلی ہے شیطان دے راستے ہموار ہو گئے نے ہر نوجوان بندہ ایدیاں نظراں اس بی تے لگ گئیاں نے اللہ پاک تے فرماندے کی نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اے کر رہن والی چیز ہے اے باہر کٹن والی چیز ہی نہیں قرآن پڑھ کے دیکھو اللہ دے نے یہ تے چیز ہی کٹ رکھن والی ہے یہ تے باہر کٹن والی چیز ہی نہیں اللہ اکبر اللہ یہ تے کر رہن والی چیز اللہ پاک فرماتے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ جیڑیاں بیبیاں اپنے گھراں دے اندر رہندیاں نے اپنے وجود دیاں حفاظتاں کردیاں نے اللہ دا قرآن بیان کر رہا ویر وَلَا تَبَرَّجْنَا تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ جہالت کی طرح جویں جہالت دیاں عورتاں مشرکاں دیاں عورتاں منافقاں دیاں عورتاں اللہ پاک فرماندے نے سج دج کے میک اپ ساڈے دور دے اندر میک اپ نکل آیا نا یہی لے دے کے بہ گیا سی کوئی مولوی دی بیوی ہے تے تاں کوئی کسے بڑے مفسر دی بیوی ہے تے تاں کہ جی نے 30,000 دا میک اپ کرایا ہے انہیں 50,000 دا میک اپ کرایا ہے اے ہے تے 50-60 سال دی ہے پر 25 سال دی نوجوان بھی لگ سب تو بڑی بے حیائی دی علامت ہی میک اپ ہے تے باپ اپنی بیٹی واسطے لے آ رہا ہے ویر اپنی بہنہ واسطے لے آ رہا ہے اللہ خامد بے شرم ہو کے اپنی بیوی واسطے لے آ رہا ہے اور ویر تیرا میرا کام نہیں سی اے تے کافراں تے بے ایمانہ یہود و نصارا دا کام ہے دعا کرو اللہ اسی لعنت تو محفوظ فرمایا ہے ساڑیاں ماواں بہناں نو بالکل سادہ اور صاف ستھری زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے میری بات آپ برا نہ محسوس کرنا ویرے تے نبی پاک دی حدیثاں دا ترجمہ کر رہے ہیں اللہ دا قرآن پڑھ رہے ہیں اللہ پاک فرماتے نے جیڑی بی بی اپنے گھروں باہر نکلدی ہے بے حیائی دے دروازے کھول دیندی ہے جیڑی بی بی اپنے گھروں باہر نکلدی ہے بے غیرتی دے دروازے کھول دیندی ہے اصل بی بی کون ہے جیڑی بھوکاں بھی کٹ دی ہے پر اپنے گھر دے اندر ٹھہر کے تکلیفاں برداشت کر دیے اپنے گھر دے اندر ٹھہر کے اللہ دا قرآن بیان کرتا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے گھراں دے اندر ٹھہریاں رہو وَلَا تے تواڈے واسطے بہتر ہے کہ تسی اپنے گھراں دے اندر رہو وَلَا تَبَرَّجْنَا اور نہ سج دھج کے اپنے آپ دا بناؤ شکار کر کے لوگوں دے سامنے پیش کرو اللہ پاک فرماندے نے وَأَقِمْنَ الصَّلَاةَ اور نمازاں پڑھدیاں رہو وَآتِينَ الزَّكَاةَ زکاتاں ادا کردیاں رہو وَأَطِعْنَ اللَّهَ وَرَسُولَهُ اپنے اللہ تے رسول دی اطاعت فرما برداری کردیاں رہو گویا جیڑی بی بی اپنے گھر نہیں پہندی بازار جاندی ہے خرید و فروخت کردی ہے گویا نہ تے اللہ دی اطاعت کردی ہے نہ تے مصطفیٰ دی اطاعت کردی ہے جیڑی بی بی بازاروں جا کے سودے خریدی ہے دکانداراں دے نال بڑیاں میٹھیاں میٹھیاں گلاں کردی ہے گھر آ کے خامد نوں گالاں کردی ہے اے او بی بی ہے جدے تے اللہ دیاں لعنتاں نے اللہ پاک دے فرشتیاں دیاں لعنتاں نے ایسیاں بیبیاں گھروں باہر تے نکلدیاں نے دکاناں چیک کردیاں نے چیز لینی کوئی نہیں سارا دن لوگاں دا ٹائم برباد کردیاں پھردیاں نے اللہ پاک فرماندے نے ایسیاں عورتاں تے اللہ پاک لعنتاں پہ کھڑدے نے اللہ پاک فرماندے نے تسی اگر اللہ دی اطاعت کرو او دے رسول دی اطاعت کرو اللہ پاک فرماندے نے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اللہ پاک فرماندے نے میں ایسی
ایسیا نیک بیبیاں دے وچوں گندگی اونجی ختم کر دینی چاہنا وا ایسیا پاکیزہ عورتاں دے وچوں اللہ پاک فرماندے نے میں نجاست ختم کر دینی چاہنا وا اللہ پاک دیاں شاناں نے ویر اپنے گھراں دی اصلاح کریے میں بھی اصلاح کراں تسی بھی اصلاح کرو میرے مصطفیٰ فرماندے نے ایک بی بی چار مردانی جہنم دے اندر لے کے چلی جائے گی اللہ اکبر اللہ ایک بیٹی اپنے باپ دے کنا تو پھڑ کے جہنم اندر سٹ دے گی نا ایک بیوی اپنے خاوند دے کنا تو پکڑ کے جہنم دے اندر سٹ دے گی ایک بہنا اپنے ویر نو او دے کنا تو پھڑ کے جہنم دے اندر سٹ دے گی نا ایک ماں اپنے بیٹے نو او دے کنا تو پھڑ کے جہنم دے اندر سٹ دے گی اللہ پاک دے کولوں اے سوال کرن گے اللہ سونیا سانو جہنم اندر کیوں سٹ دتا گیا ہے اللہ پاک فرمان گے اے تیری ماں سی تو اینو پردے واسطے نہیں آکھیا اے تیری بیٹی ہے تو اینو پردے دے حکم نہیں کیتے اے تیری بیوی ہے تو اے دے سختیاں نہیں کیتیاں اے کہہ رہی ہوئے گی اللہ سونیا اے آپ تے نمازی بندہ سی اے آپ تے حاجی بندہ سی نمازاں پڑھن والا حجاں کرن والا پر نے کدی سانو منع نہیں سی کیتا میک اپ دے سامان آپے خرید کے لے آ کے دیندا سی اللہ اکبر اللہ دے کولوں اللہ دیاں رحمتاں حاصل کریا کرو اللہ پاک فرماندے نے جیڑیاں بیبیاں اپنے گھراں دے اندر ٹھہریاں رہندیاں نے انہاں تے اسی اپنی رحمتاں دے نزول کرنے ایسیاں بیبیاں انہاں دے گھراں دے باہر رحمت دے فرشتے آ کے انتظار پہ کردے نے عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا میرے مصطفیٰ دے کول بیٹھیاں نے انہاں دے سر تو دوپٹہ نیچے ہو جاندا ہے حضرت جبرائیل علیہ السلام انج سامنے باہر کھڑے نے آپ فرماندے نے جبریل اندر کیوں نہیں آندے جے حضرت جبریل فرماندے نے سونیا جتنی دیر تک عائشہ اپنے سر تے دوپٹہ نہیں لوے گی میں اللہ دا نورانی فرشتہ بھی اندر داخل نہیں ہوواں گا اے نبی دیاں بیویاں جو امت دیاں ماواں نے بڑیاں عزتاں والیاں صاحب نیک داناواں نے نیکی شرافت رہندیاں پردے وچ تھاواں نے نظر نہ آون کسے غیر بے دین دی جوگ وسیندی سونے سرور امین دی فلکات ملک تھے شرما پہ خام دے فلکات ملک تھے شرما پہ خام دے اجازت بغیر اندر کد چاہتی نہیں مار دے نیویاں نظراں کر کے پہنی شرمام دے شان چیری کملی والڑے امین دی جوگ وسیندی سونے سرور امین دی اے رب میرے مصطفیٰ دا کرانا اللہ پاک فرماندے نے سونیا ہن تیرا گھر نہ با حیا ہو چکیا کہ جڑے میرے فرشتے نے او بھی اجازت بغیر تیرے اندر گھر داخل نہیں ہو سکتے تے ساڈے گھر کون آ رہا ہے چاچے دا بیٹا ہے یا تائے دا بیٹا ہے اے میری خالہ دا بیٹا ہے اے تے تو میرا کادا پردہ ہے اے تے روشن خیالی ہے اور کئیاں بیبیاں نے میں ویکھیا بینر پکڑے نے آندیاں نے سانو ٹائر بدلنے آوندے نے استغفر اللہ روشن خیالی ہے اور میری یہ مائیں تے بہنیں ذرا غور دے نال ویکھ اگر تینوں کسی نے عزت فراہم کیتی ہے انگریز نے فراہم نہیں کیتی بلکہ میرے مصطفیٰ محمد نے تینوں عزت عطا فرمائی ہے اس تو بڑی کوئی عزت ہو سکتی کیلا لے لو نا کیلا وہ تو چھلکا اتار دیو ایک دن انہوں باہر رکھ دیو تے دوسرے دن انہوں اٹھاؤ دا کی حال ہویا ہے وہ تے مکھیاں بیٹھ رہی ہیں ڈیمو بیٹھ رہے ہیں کوئی بھی گندی بری چیز وہ تے آ کے بیٹھ رہی ہے اگر یہی کیلا ہے یہ اوپر چھلکا موجود ہوئے انہوں اس طرح ایک مقام تے رکھ دیو یہ تے جو مرضی بیٹھ جائے جدو انہوں اتارو گے تو بالکل صاف تے ستھرا نظر آئے گا میرے مصطفیٰ فرماتے نے عورت سر تو لے کے پیراں تک دا پردہ ہے یہ ایک ہاتھ یہ پاؤں
اور یہ چہرہ جگہ دے پیر فرماندے نے اے بھی نماز واسطے انہاں نوں ننگا کر سکتی ہے. ادروائز میرے مصطفیٰ نے فرمایا اس تو علاوہ غیر محرم واسطے اے دا دیور ہے، اے دا جیٹھ ہے، اے دے چاچے دا بیٹا ہے، تائے دا بیٹا ہے، پھوپھی زاد ہے، خالہ زاد ہے. نبی پاک نے فرمایا عورت تے فرض ہے کہ نہ سارے تو اللہ پردہ کرے. پر ساڈے اندر تے رواج ہی کوئی نہیں نا. آ کئی بیبیاں نے مطلب سر تو لا کے گلا اندر پایا ہے، ہاں جی سر دے وال کھولے نے، بازاراں دے اندر پھر رہی نے، کمپنی دے رہی نے. اور ویر اللہ دے کولوں پناہ منگیا کرو. میں تے حدیث پڑھی تے حیران رہ گیا. جگاں دے پیر فرماندے نے جیڑی بی بی اپنے سر تے دوپٹہ نہیں لیندی اپنے خامد نو کہندی ہے میں تے اپنے میکیاں تے کدی سر تے دوپٹہ لیا ہی کوئی نہیں، تو مینوں کہو جے کام پیا سنانا ہے میں نہیں کر سکتی. دو جہاناں دے سردار نبی فرماندے نے میں ویکھ کے آیا ایسیاں بیبیاں دے جڑے پال نے انہاں تو کنڈیاں پا دتیاں گئیاں نے، اے بیبیاں جہنم دے اندر لٹکا دتیاں گئیاں نے. انہاں دے سراں تے کنڈیاں پا کے جہنم دے اندر لٹکا دتیاں گئیاں نے. ایسیاں بیبیاں روشن خیالی رکھن والیاں اپنے آپ نو ترقی یافتہ سمجھن والیاں نہیں. میری مائیں تے بہنیں ویکھتے صحیح نا تینوں اسلام نے کنی عزت دیتی ہے، تینوں دین نے کنیاں عزت دیتیاں نے. جگاں دے پیر فرماندے نے اگر تینوں مجبورن کرو باہر نکل نہیں پائے جائے پہلی گل تے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اپنے گھر دے اندر ہی بیٹھی رہ، اپنے گھر دے اندر ہی ٹھہری رہ. اے دے اندر تیرا امن ہے، اے دے اندر تیرا سکون ہے. اگر تینوں کرو باہر نکل نہیں پائے جائے اللہ دا قرآن بیان کردا پیا ہے نا. اللہ پاک فرماندے نے یا ایھا النبی کل ازواجک و بناتک و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. اگر تینوں کرو باہر نکل نہیں پائے جائے اللہ پاک فرماندے نے ایسیاں چادراں پا لو جڑے تواڈے ہاتھ بھی ٹک لین، تواڈا چہرہ بھی ٹک لین، تواڈا سطر بھی ٹک لین. اللہ پاک فرماندے نے تواڈے پاؤں بھی کسے نوں نظر نہ آن. میرے مصطفیٰ فرماندے نے ایک گٹھ کپڑا ایدیاں پیراں تو نیچے ہونا چاہیے. ماں جی ام سلمہ فرماندیاں نے میرے سونیا محبوبہ او تے گندے پانی دے اندروں عورتاں گزرن گئیاں تے پھر کی بنے گا؟ کپڑا پلید ہو جائے گا. نبی پاک فرماندے نے با حیا بی بی عزت والی بی بی ایدا کپڑا جدوں گلے پانی تے آئے گا گندگی تے آئے گا پلید ہو جائے گا، جدوں خشکی تے آئے گا نبی پاک فرماندے نے پاک ہو جائے گا. کتنی اسلام نے تینوں عزت عطا فرما دیتی ہے. قرآن یہ تے غلاف چاڑ دیو کتنا عزت دار لگتا ہے. کوئی بھی چیز ہے تیرے گھر دے اندر گاڑی موجود ہے وہ تے کپڑا پا دینا ہے یہ تے گندگی نہ آ جائے. اپنی بیٹی تے چادر نہیں بنتا جناب تیرے گھر دے اندر موٹر سائیکل ہے وہ تے کپڑا پا دینا ہے یہ تے کٹا نہ پی جائے. اپنی بیوی نو پردہ کرن دا حکم نہیں کرتا کوئی ویر اس طرح دے معاملے تے کرنا ہی کرنا ہے. اپنی ماواں تے بہناں نو اپنی بیٹیاں نو پردے دا حکم بھی کریا کرنا اے تیرے تے سب نالوں بہتر ہے. تے تائیوں تے نبی پاک نے فرمایا میں حدیث پہلے بھی کئی بار عرض کر چکیا نا جیڑی بی بی اپنے وجود دی حفاظت کرنے والی بن جاتی ہے تے وجود دی حفاظتاں کدوں ہوندیاں نے جدوں بی بی اپنا پردہ سلامت کر لیندی ہے تے پردہ کردی بھی کہنجے اے ویکھنا ویر تیری تے میری ماں اللہ پاک نے شاناں بڑیاں دے دتیاں نے مقام بڑے دے دیتے نے اتنیاں شاناں عطا کیتیاں نے کہ میرے رب نے میری ماں دے نام تے قرآن پاک دی ایک سورت ہی نازل فرما دیتی ہے. اللہ پاک فرماتے نے وَاذْكُرْ فِي الْكِتَابِ مَرْيَمَ إِذِ انتَبَذَتْ مِنْ أَهْلِهَا مَكَانًا شَرْقِيًّا. یہ بھی ایک عورت ہے یہ بھی ایک بی بی ہے. اللہ پاک نے نمونہ پیش کیتا ہے نا یہ بی بی جس سامنے کھڑی ہے غور کریا جے ویرو. اللہ پاک فرماندے نے اسی اپنا نوری
ملائکہ اس بیٹی کی طرف بھیج دیتا نام جبریل بھیج دیتا جبریل انسانی شکل دے اندر مائی صاحبہ دے سامنے جا کے کھڑا ہو جاتا ہے تے مائی صاحبہ کی فرماتیاں نے فَاتَّخَذَ مِن دُونِهِمْ حِجَابًا فَأَرْسَلْنَا إِلَيْهَا رُوحَنَا فَتَمَثَّلَ لَهَا بَشَرًا سَوِيًّا مائی صاحبہ دے سامنے جدو حضرت جبریل ایک بشر کی شکل کے اندر جاندے نے تے مائی صاحبہ کی فرماتیاں نے قالت انی اعوذ بالرحمن قالت انی اعوذ بالرحمن مائی صاحبہ نے غیر مرد نو ویکھیا ہے غیر محرم نو ویکھیا ہے تے مائی صاحبہ دیاں ڈاکراں نکل گئیاں نے مائی صاحبہ فرماندیاں نے قالت انی اعوذ بالرحمن میں تے تیرے کولو اپنے رب دیاں پناہاں بھی منگنیاں میری آنکھاں تو دور ہو جا تے مولا بڑی پیاری ترجمانی کر کہنا آندے نے وے چلا جا ویرات میدان کلی ہی کلیاں اے جدو حضرت جبریل مائی صاحبہ دے سامنے آندے نے تے مائی صاحبہ دے حیا دا ترجمہ مولا نے کر کے سانو گل سمجھائی ہے مائی صاحبہ فرماندیاں نے فرشتہ ہے کوئی عام انسان نہیں اج دے کول کوئی رشتہ دار آ جائے نا اے آدھی ساڈے پنڈو آیا ساڈے جناب رشتہ داراں دے وچوں آیا اے دے کول میرا کادا پڑتا ہے اے تے میرا ویر ہے اے تے میرا جناب فلان جانن والا ہے اے دے نال ساڈے بڑے گاڑے تعلقات نے میرے باپ دیاں انہاں دے نال بڑیاں ریاستاں تے صداقتاں نے غور کر ذرا ایک ہے فرشتہ انسانی شکل دے اندر ماں جی دے کول آیا تے ماں جی فرماندیاں نے وے چلا جا ویرا میدان کلی ہی کلیاں تو مرد بگانا ڈاڈا تیرے تو سنگیاں رب رحمان دیاں پناہاں میں منگیاں اللہ بچاوے میرے تائیں اللہ اکبر اللہ مائی صاحبہ فرماندیاں نے میری آنکھاں تو دور ہو جانا تے حضرت جبریل فرماندے نے مائی تینوں پریشان ہوندیاں لوڑاں نہیں ایویں گھبرا گئی ہیں تے مائی صاحبہ فرماندیاں نے پاویں تو نیک تعمیم ایتھے کھلونا تو حاجی صاحب ہے تو نمازی صاحب ہے تو جتنا بھی مرضی متری ہے تو پرہیزگار ہے جنہ مرضی نیک ہے تیرا بچپن میرے بابے دے نال ضرور گزریا ہے تیریاں جناب سارے معاملے ساڈے گھر دے نال تیرے تعلقات بڑے اچھے نے مائی صاحبہ فرماندیاں نے پاویں تو نیک تعمیم ایتھے کھلونا ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا کہندا جبریل بی بی مریم تو رونا میں ملک ہاں آدمی نہیں حضرت جبریل فرماندے نے بھی اماں تو ہمیں پریشان ہو گئی ہے میں جبریل اللہ دا فرشتہ بن کے آیا تو تین تیرے پتر دی خبر دینی ہے اللہ اکبر تے مائی صاحبہ حیران ہو گیا آندیاں نے مینوں پتر دی خبر میں تے نکاح نہیں کیتا مینوں پتر کنج ہوئے گا اللہ اکبر اللہ پر اللہ پاک دیا مرضیاں نے حضرت جبریل فرماتے ہیں قالت انا یکون لی غلام ولم یمسسنی بشر ولم اک بغیا قال كذلك قال ربک هو علی حجن ولنجعلہ مائی صاحبہ تانوں پریشان ہون دیاں لوڑاں نہیں اللہ پاک نے جڑے فیصلے کر دیتے نے انہوں نے کر کے ہی رہنا یہ فیصلہ تسی نہیں کیتا ہے تے تواڈے رب نے فیصلہ کر دیتا ہے ادھر ایک اور بی بی ہے یہ دا باپ شعیب ہے تے نبی موسیٰ علیہ السلام میں بندہ قتل ہو گیا قتل دے کیس دائر ہو گئے پارلیمنٹ دے اندر حضرت موسیٰ نو قتل کرن دے منصوبے بنا دیتے گئے نے غور کریا جے ویرو نبی موسیٰ دوڑ پیندے نے دنوں دا بھوکھا مہینیاں دا بھوکھا ایک درخت دے تھلے آگے بیٹھ جاندا ہے غور کریا جے ویرو آخری بات کر کے بات ختم کریے حضرت موسیٰ علیہ السلام درخت دے تھلے بیٹھ جاندے نے اللہ اکبر اللہ تے دو بیویاں پانی پلان والے سارے اپنی بکریاں نو پانی پلا کے چلے گئے نا آخر تے دو بچیاں آ گئیاں دو
بیٹیاں آ گئیاں انہوں نے اپنی بکریاں نو پانی پلانا شروع کر دیتا ہے نام اللہ اکبر اللہ تے حضرت موسیٰ علیہ السلام ویکھتے نے اے اپنی بکریاں نو بچیاں کچیاں پانی کسے نہ کم دا گندا ترین پانی جیڑا بکریاں دیاں پیراں دے اندر کھڑا ہے وہی پلا رہی نے اللہ اکبر اللہ تے رب دا نبی جہو جہاں بھی ہوئے بھوکھا ہوئے تسا ہوئے لوگاں دی مدد کرنا تے جان دئی ہے نام لوگاں تے احسان کرنے تے جان دئی ہے نام میرے مصطفیٰ نے جویں قریشیاں تے احسان کیتا ہے جگہ دے پیر نے جویں طائفیاں تے احسان کیتے نے ایویں حضرت موسیٰ انہاں اللہ والیاں بیبیاں تے احسان پہ کردے نے قرآن گواہیاں دیندا ہے انہاں بیبیاں نے پردے کیتے سن انہاں دے نہ تے ہاتھ ہی نظر آ رہے سن نہ ہی انہاں دے پاؤں ہی نظر آ رہے سن نہ ہی انہاں دے چہرے ہی نظر آ رہے سن نہ ہی انہاں دی آنکھاں نظر آ رہی سن ایسیاں پردہ پوش بیبیاں بکریاں چرا رہی نے اللہ پاک دسنا چاہتے نے میرے سونیا محبوبا اگر کوئی بی بی دنیا دا کم بھی کرنا چاہے اسی انہوں اس طرح دے اقدامات دے دیتے نے وہ دنیا دا کم بھی کرے تے غیر کوئی اپنی آنکھ اٹھا کے ہوتے حل ویکھے گا بھی نہیں ایک کام کوئی نہ کرے ایویں ہمارا کرتی پھرے اپنے خامد تے بیٹے تے جناب اپنے باپ کی عزت میں نیلام کرتی پھرے تے دی مرضی دی بات ہے اللہ پاک فرماندے نے سونیا میں تینوں او نہ بیبیاں وکھاواں اللہ اکبر اللہ اللہ کیڑیاں بیبیاں اللہ پاک فرماندے نے سونیا جڑیاں زمین تے چلدیاں سی انہاں دا چلنا میں قرآن بنا کے تیرے سینے تے نازل فرما دیتا ہے حضرت موسیٰ نے وہ پتھر سائڈ تے ہٹایا 10 بندیاں والا بوکا گلے نے نکال کے پانی پلا دیتا نا اے بیبیاں بے ساختہ ہو کے کہندیاں نے اللہ اکبر اللہ ولما توجہ تلقاء مدینہ قال عسى ربی ان یهدینی سواء السبیل ولما ورد ماء مدینہ وجد علیہ امة من الناس يسقون ووجد من دونهم امرأتين تذودان قال ما خطبكما قالتا لا نسقي حتى يصدر الرعاء وابونا شیخ کبیر اے بی بی کہہ دیے ایک بولن والی بول دیے آدھی وے ویرام جڑا تو ساڈے تے احسان کیتا اے دیاں اللہ پاک تینوں اجر عطا فرمائے گا تے اسی ساڈا ویر کوئی نہیں باپ بڈڑا ہے باپ ساڈا ضعیف ہے تے بکریاں چران جوگا نہیں تے لوگ سان تانے مار دے نے پریشان ہی کر دے نے اسی اس واسطے دوویں بہناں بکریاں چران لیاں تے نبی نے کوئی گل نہیں کیتی اے بیبیاں گل کر کے اپنے گھر دے اندر چلیاں گئیاں نا غور کریا جے ویرو باپ ضعیف ضرور ہے پر بے غیرت نہیں باپ بڈڑا ضرور ہے پر دی غیرت بڑی اجاگر ہے انہیں جدوں بکریاں ٹائم تو پہلا رجیاں ویکھیاں تے باپ دی غیرت نے جوش ماریا باپ کہندا نہیں دیو اج کیڑی گل ہے تسی شاماں دی شاماں بکریاں چراندیاں سو تھوڑیاں بکریاں رجیاں نہیں سیاں اج کنے رج کے آئیاں نے تے حیا والیاں بولیاں نا آندیاں نے وے پاپا اج سانوں ایک بڑا نیک نوجوان ٹکریا ہے انہیں ساڈے نال کلام تے کوئی نہیں کیتی گل تے کوئی نہیں کیتی انہیں ساڈیاں بکریاں نو پانی پلا دتے نے تے باپ فرماندا بیٹیو ایک جنی جاؤ اونوں میرے کول بلا کے لے آؤ نا تاکہ میں انہوں دا اجر عطا کر سکاں ادھر بیبیاں کر چلیاں گئیاں نے تے رب دا نبی اوتے درخت دے تھلے بیٹھ جاندا ہے کوئی اج دا ملک ہوندا کوئی فقیر ہوندا منگن والا ہوندا انہاں بیبیاں نو کہندا نی اللہ والیو میں تواڈے تے احسان کیتا ہے میں کنیاں دناں دا بھوکھاں تسی میرے تے احسان کرو مینوں کھانے کھلاؤ رب دا نبی ہے انہیں انہاں نال کلام کوئی نہیں کیتا تے اللہ پاک نے آسماناں دی طرف نظراں اٹھا لیاں نے تے آندے پتہ کی اللہ پاک فرماندے نے فسقا لهما ثم تولى الى الظل فقال ربي لما انزلت الي من خير فقير اللہ پاک دے کولوں روٹی دا سوال کیتا آسمان والا فرماندا ہے اوے میرے سونیا نبیا تو تے روٹیاں دی گل کرنا ہے میں تے تیرے لیے بوٹیاں دا اہتمام کر دیتا ہے
بوٹیاں دے انتظار پہ کرنا ہے سونیا پریشان نہ ہو سی تیرے لیے بوٹیاں دے بھی اہتمام کر دے اے حیا والی آئی بعد مورخین نے لکھیا اے نبی موسیٰ جدو بلان واسطے آئی نا اگے اگے جا رہی ہے تے نبی موسیٰ پیچھے جا رہے ہیں ہوا دے نال اے دے پاؤں نظر آنے شروع ہوئے تے رب دا نبی کہندا نہیں اللہ والیے تو میرے پیچھے لگ جا تے میں تیرے اگے لگ جانا اسی غیر محرم عورتاں دے پیر بھی دیکھنا گوارا نہیں کرتے تے ساڈا کی حال ہے اللہ اگر کسی بی بی نے کوئی برقع کیتا ہی ہوئے نا تے کئی ایسے ہی الو دیوانے جڑے کسی بی بی دے ہاتھ ویکھ کے ہاتھ ہی ویکھی جاندے ہیں او دے پیر ویکھدے نے تے پیر ہی ویکھی جاندے نے پتہ نہیں اتوں کتنی سونی ہوئے اللہ اکبر اللہ او ایک مینوں گل یاد آئی ایک حافظ سی نبینا حافظ تے ایک بندہ سی تے انہوں اللہ نے نا بیٹی عطا فرمائی تو انہیں دا نام رکھ دیتا حور پری انہوں حافظ نبینا سی تے انہیں سمجھا کہ حور پری پتہ نہیں کتنی سونی ہوئے گی انہیں ادھے نال شادی کر دی ایک دن ایک بندہ ڈاکٹر آیا کہندا جی اکھاں دا علاج کرا لو اکھاں دا علاج کرا لو اللہ اکبر اللہ تے او نبینا حافظ دوڑیا انہیں کہا جی میں علاج کروانا پتہ کیتا کنے دا علاج ہے انہیں کہا جی 300 دا علاج کراں گا تیریاں اکھاں صحیح ہو جان گیاں آندا 300 دی کیڑی گل ہے میں اپنی حور پری ویکھ لاں تے حور پری نوں پتہ سی میں کتنی حور پری ہاں اللہ اکبر اللہ او حور پری دوڑی گئی ڈاکٹر کو کہندی میرے کولوں 500 لے لا پر دی اکھاں دا علاج نہ انہیں مینوں ویکھ لیا نا تے انہیں مینوں مار کے دڑا دینی تے 500 پھڑ تے تو نس جا دوبارہ ساڈی گلی نہ نہیں کئی ایسے الو ہوندے نے کسے بی بی دے پیر ویکھے تے پیر ہی ویکھی جا رہے ہیں پتہ نہیں کتنی سونی ہوئے گی اے دے ہاتھ ویکھے نے اے تے بے وقوف بندیاں دی نشانی نا پر رب دا نبی ہے تے بی بی دے جدوں پیر نظر آئے آپ فرماندے نے بی بی تو میرے پیچھے لگ لا میں تیرے اگے چل پینا وا اج کل دے کئی نوجوان اپنی بیویاں نو اگے اگے توڑتے ہیں آپ انہاں دے غلام بن کے انہاں دے بستر انہاں دے بس کے اٹھا کے انہاں دے پیچھے پیچھے چلتے ہیں اور ویرے مرداں دا شیوا نہیں جے اے تے جناب نکمے بے غیرت انساناں دا شیوا اللہ کو دعا کرے اگر اللہ سانو غیرت عطا فرمائے ساڈا رب بھی غیرت والا ساڈا نبی بھی غیرت والا جڑے صحابہ دا دین ساڈے تک پہنچا وہ سارے دے سارے غیرت والے امام صدیق الحسن رحمت اللہ علیہ ایک بہت بڑی سلطنت بادشاہ نے بخاری پڑھاندے نے عالم دین نے شاگرداں نے سوال کر دیتا استاد جی سانو دسو دیوس بندہ کون ہے تے استاد جی کہندے نے جدوں کل میں اپنی بیوی دے نال سیر واسطے نکلاں اودوں سوال کریا جے ہے تے اللہ دا بہت بڑا ولی ہے پر بیوی بڑی امیر ترین گھرانے دی رہن والی روشن خیالی دے اندر پلن والی برقع کوئی نہیں کردی اپنے چہرے دا بناؤ شکار کر کے اپنے خامد دے نال سیر تے نکلدی ہے امام صدیق الحسن رحمت اللہ علیہ جا رہے ہیں تے نال شاگرد آ جاندے نے آپ فرماندے نے استاد جی سانو دسو دیوس بندہ کون ہے امام صدیق الحسن دیاں ٹاکراں نکل گئیاں اکھاں ڈل پیاں امام صدیق الحسن رحمت اللہ علیہ اپنا سر نوا لیندے نے سر چکا کے تے اپنے شاگرداں نوں کہندے نے او میرے او پترو اگر دیوس بندہ ویکھنا جے تے میں امام صدیق الحسن نوں ویکھ لو جس بندے دی بیوی پردہ نہ کرے او دیوس ہے جس بندے دی بیٹی پردہ نہ کرے او دیوس ہے جس بندے دی بیوی پردہ نہ کرے بیٹی جناب پردہ نہ کرے جس بندے دی ماں تے بہن پردہ نہ کرے او بندہ دیوس ہے او پیر اس واسطے تے دیوس بندے دا ٹھکانہ جگہ دے پیر نے جہنم دس دیتا ہے نا جڑا بندہ دیوس ہے اونوں جہنم دے تھلے جناب تھلے والی جگہ دے اندر سٹ دیتا جائے گا دیوس نہ بنو غیرت مند بنو اللہ اکبر اللہ رب دا نبی حضرت موسیٰ علیہ السلام اندر چلے گئے نا اللہ پاک فرماتے نے فجاءته احداهما تمشي على استحياء قالت ان ابي يدعوك ليجزيك اجر ما سقيت لنا فلما جاءه وقص عليه القصص قال لا تخف نجوت من القوم الظالمين اسی اپنے غیرت مند موسیٰ نو ظالمہ دی قوم تو محفوظ بھی فرما دیتا تے ایک اچھے نیک
پاسے انسان دے متھے نہیں لا دیتا۔ جدو بندہ ایماندار بن جائے نا، ایمان والا بن جائے، اللہ پاک فرماتے ہیں پھر اسی ساری مصیبتاں تے پریشانیاں وہ تو اٹھا لینے نا۔ اگر وہ حیا والا بن جائے، اللہ پاک نے پھر کیسے معاملے کیتے کہ انہاں دوواں دے وچوں ایک بی بی دے نال رب نے نبی دا نکاح بھی کروا دیتا، پھر نبوت بھی عطا فرما دیتی۔ ویرو اللہ کو دعا کرو اللہ پاک سانو سارے نو غیرت مند انسان بننے دی توفیق عطا فرمائے، اپنے گھراں دے اندر پردے دا اہتمام کرنے دی توفیق عطا فرمائے۔ اج دے حیائی دا دن نے، لوگ بڑے شور و زور دے نال جناب پھلاں والے اپنی ریڑیاں سجا کے بیٹھے آ کہ ساڈے کول لوگ پھل خرید کے لے جان گے، کسے دی بہو بیٹی کسے دی جناب بہنوں نو سامنے پیش کرن گے، اے حلال دیاں کمائیاں کر کے اپنے بیٹے پڑھا بھی رہے ہیں، پیدا بھی کر رہے ہیں، پھر توقع بھی کرتے ہیں کہ ساڈے بیٹے ساڈے فرما بردار بن جان۔ اور ویر اگر چاہنا کہ تیری اولاد تیری فرما بردار بن جائے، پھر حرام دی کمائی نہیں بلکہ حلال دی کمائی کریا کر۔ نبیوں نے حلال دی کمائی کیتی، ولیاں نے حلال دی کمائی کیتی، علیہ نے حلال دی کمائی کیتی۔ اللہ کو دعا ہے اللہ پاک جو سنیا سنایا ٹائم تے کافی زیادہ میں لے لیا تھوڑا، اللہ پاک مینوں معاف فرمائے، تانوں اللہ پاک صحت عافیت والی لمبی زندگی عطا فرمائے، اور سانو سارے جو کچھ بیان ہویا ہے یہ اوپر عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اگر کسی بھائی دی دل آزاری ہوئی ہے میں دے کولوں معذرت خواہ ہاں، اللہ پاک تہاڈا اور میرا بھلا فرمائے، آسانیاں فرمائے، اپنی رحمت فرمائے، بیماراں نو شفاواں عطا فرمائے، پریشان حال بندیاں دیاں جملہ پریشانیاں دور فرمائے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔